میری مدد آویں سچیا پاک سبحانہ۔ ہن راہب سوالی تے راہب دی بیوی پڑھن نماز خدا دی، اللہ دا کر کے لکھ لکھ وار شکرانہ۔ مہینے 9 گزرے، سوالی نوں اللہ پہلا فرزند چا دتا۔ اس خوشی دا ونڈیا جان خزانہ۔ مولوی سد کے کنی بانگ دیوائی، جیہڑا طریقہ ہوندا ہے مسلماناں۔ سال 3 تے مہینے 9 گزرے، سوالی نوں اللہ دوآ فرزند چا دتا۔ اس خوشی دا ونڈیا جان نذرانہ۔ سال 6 تے مہینے 9 گزرے، سوالی نوں اللہ تریا فرزند چا دتا۔ نور دے نکلے نیں واہ چمکاریو، جیویں چودھویں چانن کیتیاں ہن چن ہیٹھ اسماناں۔ سال وی 9 تے مہینے وی 9 گزرے، سوالی نوں اللہ پنجواں فرزند چا دتا۔ ویکھو میرے پیر امام حسین دیاں قدر تے شاناں۔ سال 12 مہینے 9 گزرے، سوالی نوں اللہ چھیواں فرزند چا دتا۔ اجڑے ویہڑے چ کیڈا لایا رنگ نداناں۔ سال 15 مہینے 9 گزرے، سوالی نوں اللہ ستواں فرزند چا دتا۔ او پوری ہو گئیاں ہن او جیہڑیاں لجپال پیر امام حسین منہ چوں کیتیاں ہن ست کلاماں۔ سوالی دیاں دور ہوئیاں دکھ بیماریاں، کمر چا کڈھی اے وانگ جواناں۔ انہاں نوں خوشیاں کیوں نہ ہوون، جنہاں دیاں گڈیاں گھوکن ہیٹھ اسماناں۔ تے دم دم نال کراں یاد تینوں سوہنیا، میں ہر مجلس دے وچ گیت توں دے ناں دے گانا۔ اوئے اک دیہاڑی دیگر جھوک لدیونا ہویا۔ اوڑے اک وی ولی دے اتوں کوچ چا کرنے پانا۔ تینوں اوئے پٹڑے دے اتے گھت نویں سینا۔ چٹا بانا پا کے او ٹرنا تو مہماناں۔ ڈونگھیاں جیہڑی پگڑے گھت لڑکائی سینا۔ او توں کم جندرے چھڈنے نو بھیڑ دروانہ۔ حاضر کوئی کہ کلمہ دین دا، نیک جنات نوں جاونا ہویا۔ انہاں نوں خطرہ کیہڑے نا، او جنہاں دی پھدی اے او امام۔ اللہ مالک نوں کریے یاد ہمیشہ، تے جیہڑا والی اے کول۔